ایمان دی چھت ہے چھتیر ہے قربان تھیما تیرے غازی تو تیرے پتری چاہتے بار علی سرکار علی سردار علی تیرے پوچھ دی او جندے پیر چومن حیوان اند سر تے تاج ہے رحمت دا کل نبیاں دا سلطان اند ادب ادیب کرے دہن کیا ادب کرے شیطان اندہ صابر ریسا کون کرے او جندہ سہرہ پاک قرآن او حضور علیہ السلام دے غلامو قاری عبدالمالک صاحب دی فرمائش دوتے میں ایک کلام بل پیا پڑھ دا او میرے پاک نبی دی شان سنو میرے حضور دی عظمت سنو میرا نبی کتنی شان دا مالک ہے کتنی عظمت دا مالک ہے نبی دا دیوانہ کیا لکھے دے لجپالت شان تو کیا پوچھ دی جند پیر چومن حیوان اند سر تے تاج ہے رحمت دائے کل نبیاں دا سلطان اند ادب ادیب او کرے دہن کیا ادب کرے شیطان اندہ صابر ریسا کون کرے او جندہ سہرہ پاک قرآن اچھا کو سبحان اللہ بے چین لوگو چین گولو تے پھر کے ساری دارین گولو قدم قدم تے یزید ملدن خدا دے بندے حسین نکتہ دیونا چاہتا سرکار دے غلامو مکہ المکرم آئے مکہ دی پاک سرزمین ہے مکہ دا شہر ہے حضور مکہ وچ موجود ہیں تے مکہ دے کافرین جرے ویلے نتی نا حضور کو تکلیف اللہ فرمائے میرا نبی جی بے نیاز فرمایا میرا محبوب میں رب دا اعلان ہے میرا حکم ہے تسا مکہ چھوڑو تسا مدینہ طیبہ لگے ونجو اچھا کو سبحان اللہ تسا ہجرت فرما ونجو میرے نبی سے فرمائے سونا جی میں حکم ہوئے اللہ فرمائے میرا نبی تسا ہجرت کرو آج بستر تے اپنے دوتے سماؤ علی کو تے تسا ونجو ابو بکر صدیق دے کول تسا بستر تے سماؤ علی کو تسا لگے ونجو ابو بکر صدیق دے کول بستر نبی دے سمن والا میرا پیر علی المرتضی حضور جرویلے علی کو اپنے بستر تے سمینا چالی کافر تلواراں چاہتے باہر انتظار نازلہ نبی باہر نکل سے نبی کو تکلیف دے سوں کئی آکے تلوار مرے سوں کئی آکے جلا وطن کر دے سوں کئی آکے گورو کفن کر دے سوں کئی آکے غیب کر دے سوں وجہ کو رب رکھے ان کو کون چکھے امام الانبیاء دی پاک ذات دے غلاموں سرکار نے فرمایا علی جی نبیاں دا نبی فرمانے علی اج بسترے تے علی دے کول تے میں نبی ابو بکر صدیق دے کول حضور علیہ السلام دے غلاموں بستر میرے نبی دے سمن والا میرا پیر علی المرتضی سرکار علیہ السلام دے غلاموں حضور واپس آئین حضور غمگین تھین حضور پریشان تھین اللہ فرمائے میرا نبیہ تو نبیہ دا نبی ہے نبیہ دا سردار ہے پریشان کیوں تھی نہیں تسا نبوت دی شان نال ونجو اپنے روپ دے نال ونجو میں اللہ نے تو کو بہت بڑی عزت تے عظمت والا بناتے بھیجے سونا ایویں کرو او سورت تلاوت کرو جیڑی سورت قرآن دا دل لے حضور سورت یاسین شروع کی دیئے حضور جنہ سورت یاسین پڑھئے میرے پاک نبی فرمائے علی
مہمان آندے جاندے راسن توجہ مینو ہووے حضور نے فرمائے علی جی نبیاں دا نبی فرمانے علی ایویں کرو اگر اج میں محمد دا انتظار ان باروں 40 کافر انتظار کھڑا کریں دے مکے دے کافر میں محمد سمجھ دے تے علی تے حملہ کریں تے کو شہید کر دے تے کو منظور ہے علی المرتضی بول پائے آتے آقا ات ہک جانے ہزار جان ہویا میں علی المرتضی تے محمد نا تو قربان وینا کر رہا ول میں کیوں نہ کپے مدنی تو تن منوار دے بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے پے مدنی تو تن منوار دے بڑے سونے نے اچھی بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے تیری سوچ چھوٹی تیرے بختہ لطالے لے عمر صدیق بڑی وڈی شان والے سبحان اللہ وڈی شان والے نے کیوں وچ ستے نے آقا دے مزار دے اچھی بڑے سونے نے صحابہ سرکار دے بڑے سونے نے صحابہ سرکار دے وفا وفا ہے وفا کیتا کر تے سینہ اپنا صفا کیتا کر تجھے دے ناتے چمن تے چڑ دی محبوب رب دا حیا کیتا کر ماشاءاللہ تجھے دے ناتے چمن تے چڑ دی شوم وچ نہیں سخا دے وچ دے فرق تیڈی دعا دے وچ دے خدا دی گولی تا میں دسے نا خدا تا خلق خدا دے وچ دے ودا راہیں ریت بچھیں دا آئیں ہے ریت دا پھل ودا راہیں ریت بچھیں دا آئیں ہے ریت دا پھل پھل کیا تھی سی آویسن محمن مٹیاں دے نا سکسیں جھل ول کیا تھی سی شلا مانگے دعا کل لاوے چاہ نا لائیس کل ول کیا تھی سی سر سٹ نا سر منوا گھن آج کیا سو دے کل کیا تھی سر سٹ نا سر منوا گھن آج سوچ وچارے کل دی گالے میں جشن دے حوالے نہ پڑھی خدمت ایک شاہ صاحب علم لوگ بیٹھے میں چیلنج نہ پڑھ جاتا سوچ وچارے کل دی گالے پیار دی گالے کل دی گالے سب تو پہلے نور ہے سیدہ سب تو پہلے نور ہے سیدہ چاندر دے تارے کل دی گالے سب تو پہلے نور ہے سیدہ چاندر دے تارے کل دی گالے سرکار علی سردار علی تیرے نال نبی کو پیار علی نعرہ حیدری سرکار علی سردار علی تیرے نال نبی کو پیار علی دیکھو کملی بھی سرکار پوئی دیکھو آپ رسول ہے پاک بدوئی تو ہر شہدہ حقدار علی سرکار علی سردار علی تیرے نال نبی کو پیار علی اور تائیں علم اسلام دا چاہتے سہی حسن حسین تو اصغر تائیں بچڑے چھوڑے نوار علی ہوں صبر تے حسین راضی تو قربان تھے وہاں تیرے غازی ہوں صبر تے حسین راضی تو قربان تھے وہاں تیرے غازی تو تیرے پتری چاہتے بار علی سرکار علی سردار علی تیرے نال نبی کو پیار علی ایک ناصر عرض کریں دا ہاں پیا آخری سطر سنے دا ہاں تیرے دشمن تو ہے خار علی سرکار علی سردار علی تیرے نال نبی